توجہ کریو دوستان محترم، حضرت امام علی مقام حضرت امام حسین جدو میدان کربلا دے اندر جان لگے نے، حضرت علی اصغر بھی شہید ہو گئے، حضرت علی اکبر بھی شہید ہو گئے، قربان جاواں حضرت امام علی مقام حضرت امام حسین نے آسمان دی طرف منہ کیتا ہے تے آپ فرماندے نے کہ جویں پیارا راضی ہووے تے مرضی لوڑے سجنے دی، جے تو اپنی مرضی لوڑے تے انج نیوں گل بنے دی۔ حضرت امام علی مقام جان لگے، اکھاں وچوں اتھرو آ گئے، سیدہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ مخدومہ کونین دی بیٹی ہے، ثانی زہرا ہے، حضرت امام حسین دی ہمشیرہ ہے۔ حضرت امام حسین جان لگے، اکھاں وچوں اتھرو آ گئے، سیدہ زینب نے پوچھیا میرے ویرا علی اکبر شہید ہو گئے تسی نہیں روئے ہو، علی اصغر شہید ہو گئے تسی نہیں روئے ہو، اونو محمد شہید ہو گئے تسی نہیں روئے ہو، اے میرے ویرا ہن کیوں پیاروندا ہے؟ حضرت امام حسین نے فرمایا میری ہمشیرہ ایک گل مینوں یاد آ گئی ہے، میرے ویرا کیڑی گل یاد آ گئی ہے؟ حضرت امام حسین نے فرمایا میری بہن جدو معراج نبی نو ہویا تے جبریل برا کے تھما آیا، علی بابا جدو خیبر ول چلے تے نبی پاک نے آپ چڑھایا تے آج کوئی نہیں رہ گیا واقع پکڑن والا، تے جدو وار حسین دا آیا نکل کے خیمے وچوں بی بی زینب منہ تے برکا پایا تے پکڑ لگاؤں میں گھوڑے دی آنکھیں اور لے چڑھ امڑی دے آ جایا۔ پھر اس بہن دے کولو پچھو نا جس بہن نے اپنے ویر نو جدا کیتا ہے، جنہوں پتہ سی میرے ویر نے مڑ کے نہیں آنا ہے۔ حضرت امام حسین جدو گھوڑے تے سوار ہوئے، سواری تے سوار ہوئے، ایڑ لگائیے سواری چلن دا نا نہیں پہلیں دیئے، حضرت امام حسین نے فرمایا اے سواری میرا آخری پرچائے خراب نہ کر، میرا آخری پرچائے خراب نہ کر۔ تے جناب والا سواری نے اپنا لگام چھکے تلے کیتا، فرمایا حسین ویکھ کیویں چلا تیری بیٹی سکینہ ہے۔ حضرت امام حسین گھوڑے تو اترے نے، فرمایا میری بچیے کی گل ہے؟ فرمایا بابا علی اکبر چلے گئے واپس نہیں آئے، علی اصغر چلے گئے واپس نہیں آئے، بابا اونو محمد چلے گئے واپس نہیں آئے، بابا جی ساڑا قصور کیے، اساں کیڑا جرم کیتا ہے جڑا بھی جاندہ ہے مڑ کے نہیں آندہ ہے؟ حضرت امام حسین نو سیدہ سکینہ نے فرمایا ہے بابا میں سنیا ہے اندر خیمے دے اندر گلہ پیاں دیاں نے، سکینہ تھوڑی دیر تو بعد یتیم ہو جاوے گی۔ حضرت امام حسین نے فرمایا میری بچیاں ہاں واقعی تو یتیم ہو جاویں گی۔ سیدہ سکینہ نے فرمایا بابا یتیم کنوں کہندے نے؟ حضرت امام حسین نے فرمایا میری بچیے جنہ دا باپ چلا جائے او یتیم کہلاندے نے، جنہ دا باپ فوت ہو جائے او یتیم کہلاندے نے۔ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سکینہ پاک نے کیا بابا پھر انہاں نو کہو نا تواڈے گلے نال میرا گلا بھی رکھ دین، پہلے میرے گلے تے خنجر
چلا دین بابا مینوں تواڈے بغیر نیند نہیں آندی ہے بابا جدوں تک تواڈا چہرہ نہ ویکھ رہا مینوں نیند نہیں آندی ہے اے اوہی جاندا ہے جڑا اپنے بچیاں نال پیار کردا ہے اللہ دی قسم ہے جڑا اپنی بچی نال پیار کردا ہے تے میاں صاحب فرماندے نے اوے بے شک پتر مٹھڑے میں وے ہوندے تے رونق ہوندی کر دی پر دھیاں جئی کوئی شے نہ محمد پر شمع پرائے گھر دی اللہ اکبر کبیرہ حضرت امام علی مقام حضرت امام حسین نو جدو شہید کرن لگے نے توجہ کرے ہو ذرا شمار آ گیا ہے حضرت امام علی مقام حضرت امام حسین نے فرمایا ہے اے شمر ایک لحظہ شمر رک جا تے مینوں شہید نہ کر تے میں کرنا استقبال او ویکھ آ گیا میرا نانا کربل تے کن دی زہرا کو نال اے شمر رک جا او ویکھ میرا نانا بھی آ رہا ہے او ویکھ نہ میری ماں فاطمہ بھی آ رہی ہے او ویکھ نہ ٹپیاں تے میرا بابا علی بھی آ رہا ہے حضرت امام علی مقام حضرت امام حسین شہید ہو گئے تے کہنا لگ کہندا ہے اوے لوگو جد دنیا تے لجپالی دی تصویر دا نام حسین جس ظلم دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین تے در اصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین ممتاز میں کیوں نہ فخر کراں میرے پیر دا نام حسین تے لوگو دیگر ویلا تے روز جمعہ دا ہاں جی دیگر ویلا تے روز جمعہ دا تے لاش کٹھی گئی ہے حسین دیئے او لوگو کسی دا کچھ بھی نہیں گیا ایک بھین حسین دی لٹی گئی ہے